ادھر منیب لیٹیا ہویا اے، بخار ہویا اے بہت تیز سی۔ اور ہن میں بنا دتی جی چائے اور میں ڈبے چ رکھ دتی، ددھ پیا ہویا سی۔ جی مصالحہ بھج گیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور چمچہ لگ کے اک نا، تے نویں چاول سی منڈا۔ ہاں جی، السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کی ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ جو جو پریشان ہے، اللہ تعالیٰ سب دی پریشانیاں دور کرے۔ جو جو بھین بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ تو جی میں کردی پئی گھر دا کم، میں کہیا کمرے دی صفائی کریے اور فیر کردے آں جی صحن دی۔ اور میں نا کلی لاہ رہی سی، بہت زیادہ ہی گردی ہے کلی۔ اور میں کہیا کوئی جھاڑ لاں گی نا دیوار نوں، فیر ایہہ ہے کہ ڈگے گی نہیں۔ آہ ویکھو کنی کلی ہے، روزانہ ہی اینی اینی نکلدی ہے کمرے وچوں۔ ریت اور کلی بہت ہی گردی ہے۔ اور میں کہیا جھاڑو لا لاں پہلے، اور فیر ایہدا کم ہے جی اوہ کر۔ صفائی کر آئی سی، جھاڑو لا آئی سی اور میں کہیا اج کردے آں جی اتھوں دی صحن دی، اتھے بورا پیا سی لکڑ والا، اوہ چک دتا۔ اور میں کہیا جگہ ساری کردے آں جی اج صاف اور بنی وی، ایہہ وی ڈبے وغیرہ چک کے کوئی ہور جگہ بنانی ایہناں دی۔ بالکل نا ایہہ کھلارا ہی پیا ہویا ہے، جنجال پورا ہی بنیا ہویا ہے۔ میں کہیا جگہ صاف کردے آں، صرف اوہ چیزاں ہون جیہڑیاں استعمال چ، بس جیہڑیاں نہیں استعمال چ، اوہ اک سائیڈ تے رکھ دیواں گے۔ صاف کرتی ہے بالکل، ساری چیزاں اتھوں ہٹا دتیاں نیں کیونکہ بہت ہی کھلارا پیا ہویا سی۔ اور صفائی وی کر لئی میں کچن دی اچھی طرح اور برتن دھو کے لے آئی ہاں میں۔ ایہہ دیکھو جی، برتن دھو لئے نیں اور جی فرش وی سارا دھو لیا کیونکہ کل بارش پئی سی نا اور بہت زیادہ مٹی گھٹا، طوفان سی، بارش سی اور گند مچیا ہویا سی۔ اور ایہہ بیٹھی جی اقرا، کی کردے پئے؟ کچھ نہیں۔ اور منیب نوں بہت تیز ہویا رات دا بخار اور میڈیسن لین جانی ہے۔ بس کم کم کر لیا، ہن میں کہیا ڈاکٹر بیٹھ گیا نا، میں جانی۔ اور ایہہ پئے جی کپڑے، ہن کپڑے وی دھونے آں کیونکہ کہندے آ بارشاں پینیاں نیں، موسم ہو رہیا جی خراب۔ میں کہیا اس توں پہلے کہ ہور موسم خراب ہو جائے اور کپڑے دھو کے سکا لئیے۔ اور میں کہیا میں سکنے پاواں چھت تے، اور سکنے پان آ گئی میں۔ اور کچھ موسم خراب ہے، دھپ وی نکلی ہے کڑاکے دار، تھوڑے جیہے رہندے جی سکان والے۔ اور میں کہیا جلدی جلدی سک جان، اتار لواں گے کیونکہ کوئی پتہ نہیں کدوں بارش آ جاوے۔ تو جی کم کم کر کے ہو گئے فارغ۔ میں کہیا ہن بنانے آں جی دوپہر دا کھانا۔ اور میں بنان لگی جی ٹماٹر مرچ دی چٹنی۔ اور آٹا میں گن لیا ہے اور ٹماٹر دھو کے رکھ لئے نیں۔ اور میں کہیا کٹدے آں، کٹ کے بنانے چٹنی اور نال تھوڑے جیہے پیاز کٹ لاں گے، نمک لا لاں گے۔ اور جی ٹماٹراں دی چٹنی اور پیاز نال روٹی کھادی جائے گی۔ اور جی میں بنا رہی ہاں چٹنی ٹماٹراں دی اور ہری مرچ اور نال کٹے تھوڑے جیہے پیاز، میں کہیا نمک لا لینے آں اور چٹنی نال کھاواں گے جی کھانا دوپہر دا۔ اور کپڑے دھو کے ہٹی سی، بھکھ لگ گئی مینوں، گیس آ گیا اور میں کہیا میں روٹی بناواں، پہلے کھائیے جی روٹی، تے جیہڑا کم ہوگا بعد چ کراں گے۔ لینے میں اور ہن میں بنانی روٹی۔ اقرا کہنی مما بھکھ لگی، روٹی بنا دو۔ اور گھیو والی روٹی، گھیو والی کھانی ہے؟ ہاں جی۔ اور گھیو والی بنا رہی ہاں میں روٹی، اور میں کہیا بنا دینی بچیاں نوں۔ پیاز اور چٹنی تیار اور ماشاءاللہ روٹی بنا تی جی، گھیو والی روٹی۔ اور اقرا اور منیب بیٹھ گئے نیں۔ ہاں جی۔ آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے چٹنی اور پیاز کے ساتھ کھائیں گھیو والی روٹی، دوپہر دا کھانا مزیدار لگدی گھیو والی روٹی چٹنی دے نال دا۔ چلو کھاؤ تسی، میں وی آ رہی ہاں۔ اور ہن میں بنا لی جی چائے اور میں ڈبے چ رکھ دتی، ددھ پیا ہویا سی ڈبے چ، اوہدے وچ میں کہیا چائے بنا لینے آں۔ اور آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے چائے پینی ہے۔ لیٹیا ہویا ہے، بخار ہویا ہے بہت تیز اور ڈاکٹر نہیں بیٹھا دوپہر دے ٹائم، ہن بہنا ایہنے ذرا ٹھہر کے شام نوں، فیر دوائی لیا کے دینی، ڈاکٹر بیٹھدا نا، فیر دوائی لیا کے دینی ہے۔ اور بہت ہی تیز بخار ہے، بس اللہ تعالیٰ صحت دیوے۔ اور میڈیسن لیانے آں اور انشاءاللہ آرام آ جائے گا منیب نوں۔ ہاں جی، صحیح ہے؟ ہاں جی، اکھاں دیکھو، اکھاں چوں پانی نکلن ڈیا بخار دے نال نا۔ ہاں جی، چائے پی لئی سی اور ہن میں برتن دھون لگی۔ برتن دھو کے لے کے آئی، میں کہیا نال اوپر رکھ دیواں۔ دھوتے ہوئے نیں برتن اور اقرا نے نہا کپڑے چینج کر لئے نیں۔ ہاں جی۔ اور چھت توں وی کپڑے لاہ کے میں لے آئی سی، کیونکہ اوہ کپڑے سک گئے سی۔ اور موسم اج تے کچھ صحیح ہے، اللہ کرے صحیح رہوے، بارش نہ ہی آوے تے چنگی گل اے۔ کیونکہ بھئی اللہ تعالیٰ دی مرضی اے نا، جو چاہوے کر سکدا اے مالک۔ کپڑے تے میں لیائی سی کافی دیر دے اور رکھے ہوئے سی، میں کہیا اچھا جی سیلابے سیلابے آ، ٹنگ دینی آں، ہوا نال نا آپے سکدے رہن گے۔ اور جیہڑے سکے ہوئے نیں اوہناں نوں میں کہیا تہہ لا لاں گی۔ اور اقرا، اج کی پکائیے شام نوں؟ چاول۔ چاول پکائیے؟ ہاں جی۔ چلو جی چاول پکا لیندے آں۔ اور منیب نوں بخار آ، اوہنوں روٹی نہیں دینی، تے فیر چاول تھوڑے جیہے کھا لے گا اور دوائی کھا لے گا۔ اگر نہیں کھانے ہوئے تے کوئی کیک یا کوئی پاپے منگوا داں گے۔ صحیح اے؟ ہاں جی۔ چلو میں چاول لیا دوں۔ تو جی چاول منگوا لئے سی اور میں کہیا میں صاف کر لواں، اور صاف کر کے تے ایہناں نوں دھو کے ذرا بھیج دیندی آں۔ اور لگدے صاف ہی اے، ہے تاں کوئی چیز نہیں وچ۔ پک صحیح جان، ایہہ نہ ہووے نویں چاول لگن ڈئے آ، خراب ہی نہ ہو جان۔ کیوں پرانے چاول آ نا، اوہ صحیح بندے نیں۔ اوہ جیہڑے نویں چاول آ نا، موٹا ہو جاندا چاول۔ لیکن ایہہ دیکھو ہن کیہو جیہے ہوندے نیں۔ میں ایہنوں صاف کر لاں اچھی طرح، فیر بنانے آں جی مصالحہ اور پکانے آں جی چاول۔ آلو۔ جی ہاں، میں چاول دھو کے بھے آئی سی، پانی پا آئی سی وچ، اور میں کہیا ہن میں آلو کٹ لواں چھل کے۔ اور اقرا کہہ رہی اے جی مما آلو والے چاول پکاؤ، اور پکانے تے ہے کیونکہ بچے کہندے آ کہ آلو نا بہت زیادہ مہنگے نیں۔ اور فیر میں پائیا آلو منگا لئے، میں کہیا ہن بچے کہہ رہے نیں، اور فیر پائیا پا لینے آں۔ چلو جی بچیاں دی فرمائش پوری ہو جائے گی اور آلو والے چاول بن جان گے۔ صحیح اے؟ ہاں جی۔ ہاں جی، بس آلو کٹ لواں، فیر مصالحہ بنا لاں۔ بندہ رووے نہ تے کی کرے، ہیں؟ پیاز بہت کوڑے آ، اینے اکھاں چ پے رہے آ نا، بس حالت خراب ہو رہی اے جی۔ پیاز کٹے گئے، ٹماٹر اور ہری مرچ اور لہسن اور آلو میں کٹ لئے نیں۔ ہن بنانے آں جی چاول۔ پاتا اے اور پیاز وی پاتے نیں، میں کہیا اتے رکھ دینے پکن واسطے۔ مما جی، لائٹ تو چلی گئی ہے۔ ہاں، لائٹ چلی گئی اے تے ہن پتہ نہیں کدوں آندی اے۔ جلدی جلدی بنا لینے آں لائٹ دے آن توں۔ لائٹ جنا چکر آنی اے، چاول بن جان بس، کیونکہ ایس ٹائم جاندی اے نا تے 2.5-3 گھنٹے تے بننے آ نا ایہناں دے۔ ہن آئے گی رات جا کے 9-10 وجے۔ اور جی میں کہیا میں کٹ لواں لہسن اور ہری مرچ اور ادھر ہو رہے جی پیاز براؤن، بس ہلکے ہلکے ہو گئے نیں۔ اور چولہا میں نیچے رکھ لیا، اوپر ہنیرا سی اور میں کہیا نیچے رکھ لینی آں اور ایتھے رکھ کے نا ایتھے بنا لینے آں چاول۔ پیاز براؤن ہو گئے نیں اور میں کہیا پا دواں مرچاں اور لہسن اور ٹماٹر میں دھو کے لے آئی سی، ہن ٹماٹر پا دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، مصالحہ بھجن ڈیا اے۔ اور آلو میں دھو کے لے آئی سی۔ ذرا مصالحہ بھن کے فیر پانے آں جی آلو۔ جی مصالحہ بھج گیا اے ماشاءاللہ، بہت ہی پیارا کلر آ گیا اے۔ اور ہن میں پانی آں جی آلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور تھوڑے جیہے بھن کے آلو اور فیر پا داں گے جی پانی چاولاں دا۔ دا پانی پک گیا اے اور میں ہن پان لگی جی چاول اپنے لاگے رکھے، اور مینوں نا چاولاں والا چمچہ نہیں ملیا اور میں سالن والا چمچہ ہی لے لیا جی، اور اوہدے نال ہی پان لگی، فیر دیکھدی آں کتھے پیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی چاول پا کے اور فیر ماشاءاللہ ذرا پک جان گے، دم لانے آں۔ لے کے آئے آں، ڈاکٹر بیٹھ گئے، اوہ دوائی لے کے آئے کیونکہ بخار بہت تیز اے۔ اوہناں نے کہیا بھئی چاہ نال کیک رس دیو اور دوائی دیو، اوس ٹائم فرق پے جائے گا بخار دا۔ چاہ بنا کے دتی فیر۔ چلو کھاؤ فیر، میں تہانوں میڈیسن دینی آں، دوائی دینی، ہاں جی، تاں جلدی آرام آ جائے گا۔ جو میں دین لگی منیب نوں دوائی۔ منیب کھڑا ہو، اٹھ کے بیٹھ نا۔ دوائی کھاؤ اور اوسے ٹائم انشاءاللہ آرام آ جائے گا۔ پیسی ہوئی اے۔ اور ایہہ جی دوائی پیسی ہوئی اے۔ میں کہیا پتہ نہیں گولیاں نیں۔ اللہ شافی، اللہ معافی۔ جی دوائی دے دتی اے، ہن لیٹ جاؤ۔ اور انشاءاللہ آرام آ جائے گا جلدی جلدی۔ تو جی ماشاءاللہ چاول ہو گئے تیار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دم لا دتا اے میں، دم آ چکا اے۔ اور چمچہ لبھ گیا اقرا؟ شکر اے جی، میں دوسرے چمچے نال چاول پکائے نیں، ہن ملیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ہے جی آلو والے چاول، لگدا اے صحیح بن گئے نیں۔ کہ نویں چاول سی، مینوں ڈر سی پتہ نہیں موٹے نہ ہو جان، لیکن نہیں، صحیح پک گئے۔ آ جاؤ پیارے بھین بھائیو جی، جس نے کھانے ہیں، بڑے گرم نیں آلو والے چاول کھانے۔ لائٹ آ چکی اے اور اسیں چلے گئے چھت تے، کیونکہ لائٹ بند سی، نھیرا ہو گیا سی اتے بہہ کے جا کے۔ اور ہن لائٹ آئی، ہن میں نیچے آئی آں اور میں کہیا چلھا کھلارا اوویں پیا ہویا اے، ایہناں نوں سمیٹدے آں جی، برتن وغیرہ چکدے آں اور جی چلھا رکھدے آں اپر اور دھون والے برتن کردے آں سائیڈ تے۔ اور کھانا شانا تے اسیں اتے چھت تے اج لے کے اتے ہی کھادا جا کے۔ تو جی اسیں کردے آں اپنی ویڈیو اینڈ۔ فیر ملاں گے بھین بھائی اچھے جیہے ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے پئے ہن، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم جھوم۔